الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ تمامی حضرات مل کر درود شریف کا نذرانہ پیش فرما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں، بلکہ ایک کلام ایک ہی پڑھنا ہے، دو گلاں میلاد شریف نے والے نال کر لیاں تو او ساڑھے پائن پیرن نال ویندے رہنے۔ انہاں فرمیش کی تھی او کلام عزری صاحب اور انہاں لکھے ہے ساڑھے استاد او کلام نے دو شعر پڑھنا۔ میلاد والا دن جدوں آیا زمانے وچ تما پہ گیاں، میلاد والا دن جدوں آیا زمانے وچ تما پہ گیاں۔ سارے مل کے پڑھو۔ میلاد والا دن جدوں آیا زمانے وچ تما پہ گیاں، رب سونے کرم فرمایا زمانے وچ تما پہ گیاں۔ اج عرشاں تو جھنڈے آئے جبریل نے آ کے لہرائے، اج عرشاں تو جھنڈے آئے جبریل نے آ کے لہرائے، سارے نبیاں دا سردار آیا زمانے وچ تما پہ گیاں، سارے نبیاں دا سردار آیا زمانے وچ تما پہ گیاں۔ کئی لوگ آنے نا یہ چنڈے جی تسی لانے ہو، یہ کمکمے لانے ہو، لیٹا لانے ہو، یہ چنڈے لانا اے ساڑھے استادہ بھی شہر چاکا ہے، یہ چنڈے لانا جس لئے حضور نے میلاد ہویا ہے تے آپ نے امی جان حضرت آمنہ سلام اللہ علیہ آپ فرمانیاں کہ میں ویکھا ترائے چنڈے جبرائیل امین کے انکے آئے، ایک چنڈا بیت المقدس تے لایا نے، ایک چنڈا میرے کار لایا نے تے ایک چنڈا بیت اللہ نے چھت تے لا دیتا ہے۔ اس واسطے استاد کی پہ فرمانن آج عرشاں تو جھنڈے آئے جبریل نے آ کے لہرائے، آج عرشاں تو جھنڈے آئے جبریل نے آ کے لہرائے، سارے نبیاں دا سردار آیا زمانے وچ تما پہ گیاں، سارے نبیاں دا سردار آیا زمانے وچ تما پہ گیاں، رب سونے کرم فرمایا زمانے وچ تما پہ گیاں۔ گھر آمنہ دے تارے آ چمکے، اس لاڈلے دی شان کون سمجھے، گھر آمنہ دے تارے آ چمکے، اس لاڈلے دی شان کون سمجھے۔ تسی تے اسی 100 150 نہیں 300 نہیں 500 نہیں ایک لڑی لا کے حضور نے میلاد منانے ہیں، اپنی خوشی کرنے ہیں تے اللہ پاک حضرت آمنہ فرمانیاں سلام اللہ علیہ جس لئے میرے لخت جگر نے میلاد نہ ویلا ہویا ہے تے میں ویکھا ہے آسمان نے تارے اتنے قریب آ گئے اور میرے کرے ہوتے آگے چمکنے لگ پائیں۔ اللہ پاک تارے چمکا کے اپنے محبوب نے میلاد فرمایا تے اس واسطے گھر آمنہ دے تارے آ چمکے، اس لاڈلے دی شان کون سمجھے، گھر آمنہ دے تارے آ چمکے، اس لاڈلے دی شان کون سمجھے، رب بتاں کولوں سجدہ کرایا زمانے وچ تما پہ گیاں، رب بتاں کولوں سجدہ کرایا
ज़माने विच तुमा पै गईयां। मीलाद वाला दिन जदों आया ज़माने विच तुमा पै गईयां। आए आका ते काफर बने जन्नती, हाय अले पुकारन पाए उम्मती। आए आका ते काफर बने जन्नती, आन नाल पुकारन पाए उम्मती। गुनाहगारां दा आसरा आया ज़माने विच तुमा पै गईयां। गुनाहगारां दा आसरा आया ज़माने विच तुमा पै गईयां। मीलाद वाला दिन जदों आया ज़माने विच तुमा पै गईयां। हुरो जनता नु खूब सजाओ, पहनो कपड़े ते बन ठन जाओ। हुरो जनता नु खूब सजाओ, पहनो कपड़े ते बन ठन जाओ। अज जनता दा दूल्हा आया ज़माने विच तुमा पै गईयां। अज जनता दा दूल्हा आया ज़माने विच तुमा पै गईयां। रब सोने करम फरमाया ज़माने विच तुमा पै गईयां। मीलाद वाला दिन जदों आया ज़माने विच तुमा पै गईयां। रब सोने करम फरमाया ज़माने विच तुमा पै गईयां। रब सोने करम फरमाया ज़माने विच तुमा पै गईयां। हुरो जनता नु खूब सजाओ, पहनो कपड़े ते बन ठन जाओ। हुरो जनता नु खूब सजाओ, पहनो कपड़े ते बन ठन जाओ। अज जनता दा दूल्हा आया ज़माने विच तुमा पै गईयां। रब सोने करम फरमाया ज़माने विच तुमा पै गईयां। मीलाद वाला दिन जदों आया ज़माने विच तुमा पै गईयां। अबू लाब भी खुशी कर बैठा, पिता उंगली चो पानी मीठा। अबू लाब भी खुशी कर बैठा, पिता उंगली चो पानी मीठा। रब गैरां ते करम कमाया ज़माने विच तुमा पै गईयां। रब गैरां ते करम कमाया ज़माने विच तुमा पै गईयां। मीलाद वाला दिन जदों आया ज़माने विच तुमा पै गईयां। वेखे अजरी तो रहमत रब दे, ठाठा मीलाद दिन पई मार दे। वेखे अजरी तो रहमत रब दे, ठाठा मीलाद दिन पई मार दे। वेखो वेखो नी अज कौन आया ज़माने विच तुमा पै गईयां। वेखो वेखो नी अज कौन आया ज़माने विच तुमा पै गईयां। रब सोने करम फरमाया ज़माने विच तुमा पै गईयां। मीलाद वाला दिन जदों आया ज़माने विच तुमा पै गईयां। नारे तकबीर, अल्लाह नारे रिसालत, नारे हैदरी, माशाअल्लाह। माशाअल्लाह पीर सैयद मूसा शाह साहब आपने हुज़ूर अलैहिस्सलाम ने मीलाद दी महफिल सजाई है। अल्लाह पाक इन्हां महफिल सजाना, तुसा सारियां ने बहना सुनना और सादात ना आना। अल्लाह पाक सारियां ने हाज़री अपनी बारगाह च कबूल व मंजूर फरमाउन। हज़रात गिरामी हुज़ूर न मीलाद जिस तरह हुज़ूर इमामुल अंबियान, जिस तरह हुज़ूर निशान वराउल वरावे, इस तरह आप ना मिलाद भी कोई आम मिलाद नहीं बल्कि आप ना मिलाद भी बढ़िया शाना वाला तो बड़ी अजमत वाला मिलाद है। यहाँ तक कि अल्लाह पाक
قرآن مجید نے اندر ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین کہ بے شک تساں نے کول اللہ نے طرفوں ایک نور آیا ہے تے روشن کتاب آئی ہے، یعنی قرآن مجید۔ اور نور تو مراد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور نے چچا زاد، آپ فرمانن کہ نور تو مراد امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذات بابرکات ہے، یعنی حضور نے اصل اور حقیقت کی وہ نور ہے۔ حضور ساڈے کو لائن تے بشری لباس پا کے آئین، کیونکہ اگر حضور اصل حالت نے وچ آؤن تے پھر تسی اسی حضور نہ جلوہ برداشت نہیں کر سکنے ہیں۔ تو حضور علیہ السلام نے ذات کی وہ نور ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک بھی اس چیز کی تصدیق کرنی ہے، سوال کیتا کہ یا رسول اللہ، یا نبی اللہ، ہر شے تو پہلے اللہ پاک کس چیزہ پیدا کیتا ہے؟ تو حضور علیہ السلام فرمایا اے جابر ان اللہ تعالی قبل الاشیاء خلق نور نبی کا صلی اللہ علیہ وسلم، ہر شے تو پہلے اللہ پاک تیرے نبی نہ نور پیدا فرمایا، تیرے نبی نہ نور پیدا فرمایا نہ اس ویلے جنت آئی، نہ دوزخ آئی، نہ ای زمین آئیاں، نہ آسمان آئے، نہ چاند سورج ستارے آئے، نہ فرشتے آئے، نہ کوئی انسان ہے، کچھ شے بھی نہیں ہے، ہر شے تو پہلے اللہ پاک محمد مصطفیٰ نے نور پیدا فرمایا۔ اور حضرت امام زین العابدین سرکار آپ نے کولو روایت ہے، آپ اپنے بابا جان امام علی مقام شہید کربلا حضرت مولا حسین پاک نے کولو روایت فرمانن، انہی مولا علی پاک اپنے بابا جان کولو روایت کرنن، آپ فرمانن علی پاک کہ اللہ پاک آدم علیہ السلام تو بھی 14,000 سال پہلے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نور تخلیق فرمایا، آپ نے نور پیدا فرمایا۔ اور خود حضور علیہ السلام فرمانن اسی اس ویلے بھی اللہ نے بارگاہ نور ہیں جس ویلے آدم علیہ السلام نے گارہ پہ تیار ہونے ہیں۔ تو حضرات گرامی اللہ پاک آکے نور ہون، اللہ نے حبیب آکے کہ اسی نور ہاں، نور بان کے آیا، اور اللہ نے طرفوں ہر شے تو پہلے اللہ پاک ساڑا نور پیدا کیتا ہے۔ آن کار والے نہیں گواہی بھی کرنے ہیں، کار والے کی فرمانن حضرت آمنہ سلام اللہ علیہ آپ فرمانیان جس ویلے میرے لخت جگر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے میلاد ہویا تے آپ فرمانیان اتنا نور ہو گیا، نور نے میلاد نے ہوتے اتنا نور ہو گیا کہ میں کیسر و کسر نے مالات اس طرح بیک کے دے جس طرح تلی نے ہوتے سرونا یا رائی نہ دانا پہ ہوئے، اتنے قریب میں کیسر و کسر نے مالات بیک کے دے۔ آپ نے امی جان فرمانیان، اور آپ نے امی جان فرمانیان کہ جس ویلے ولادت نہ ویلا حضور نے میلاد نہ ویلا ہویا تے آپ فرمانیان کہ میں ویکھا کہ اللہ پاک نے طرفوں 4 عورتاں میرے گھر نے اندر داخل ہوئیں دراز قد والیاں، میں پوچھا تسی کون ہو؟ انہوں نے وچوں ایک بول کے آنی میں آسیہ فرعون نی بی بی، دوسری آنی میں مریم حضرت عیسیٰ علیہ السلام نی والدہ، اور تیسری آنی میں آجرہ حضرت ابراہیم علیہ السلام نی زوجہ محترمہ، اور ساڑے نال اور کونن اورن جڑیاں محمد مصطفیٰ نے میلاد نے ٹائم نے اتے دائیاں بان کے آئیاں، اللہ پاک دائیاں بان تے آپ فرمانیاں جسے لے میلاد ہویا تے فرمانیان کہ خرج منی نورن، ماں اس طرح محسوس ہویا کہ میرے کو ایک نور جدا ہو گیا، اور فرمانیان جس لئے حضور نہ میلاد ہویا تو حضور نہ بریدہ ہے، ختنہ شدہ ہے، اور حضور نے جسم مبارک نے کولوں کستوری نیا اور طرح طرح نیا خوشبوان نیا وہ لے بیانے ہے حضور نے جسم مبارک کو، اور سار مبارک تے تیل لگا پیا، اور سب تو پہلے حضور علیہ السلام زمین نے اتے کی فرمایا ہے، سجدہ فرمایا ہے، اور آپ فرمانیاں آپ نے اونٹ ہلنے پایا ہے، میں حضور نے اپنے لخت جگر نے اونٹا نل کان لا کے سنا تو حضور پر فرمانے یا اللہ پاک میری امت نہیں بخشش فرما، میری امت نہیں کریں بخشش مہربانی فرماویں۔ تے حضور علیہ السلام سجدہ فرمایا تے فرمانن جوئلت لی الارض مسجدن طہورا، ساڑھے جلے زمین تے قدم لگن تے اللہ پاک ساری روئے زمین ساڑھے واسطے مسجد بنا دیتا ہے۔ پہلی امتہ نے ویچ جڑی جگہ مسجد واسطے نماز واسطے مختص کر دیتی وے نہیں آئی،
صرف ادھر ہی بندہ نماز پڑھ سکنا ہے، باقی اور جگہ نے وچ نہیں۔ لیکن جس لئے حضور نے آمد ہوئی، حضور نے قدم زمین تے لگے، اللہ پاک روئے زمین، روئے کائنات نے زمین پاک فرما دیتا، اور حضور نے امتیاں واسے کی کیتا، جائے نماز بنا دیتا، مسجد بنا دیتا۔ تے حضرات گرامی ایک کار والن جڑے فرمانے بن گیوے، آپ نے اماں جان فرمانے نا خرج منی نورن، تو حضرات گرامی ہی نور آپ نے دادا جان خواب نے وچ ویکھا کہ ایک درخت زمین چو نکلا ہے، اور اس نے جڑی شاخاں یا عرش مولا تک پہنچ گئیں، اور اس نے جڑے تنے آئے وہ مشرق اور مغرب نے وچ پھیل گئے، اور کوئی لوگ مخلوق آئیے اس درخت نے سامنے چک گئیے، تے کچھ عرب نے لوگ جڑے اس درخت تک کٹنا چاہن، تے ایک نوجوان حسین و جمیل شکل و صورت والا ظاہر ہویا، جس انہاں لوکاں وہاں کٹنے والے جڑے آئے اس درخت نے کولو دور بگا دیتا۔ میں عرض کی تھی کہ کیا میں بھی اس درخت نال چمٹ سکنا، اس نے سامنے چک سکنا؟ تے اس حسین و جمیل شکل و صورت والے فرمایا کہ نہیں، تسی اس درخت تک نہیں پہنچ سکنے ہو۔ یعنی آپ نے دادا جان آپ نا نبوت نا اعلان فرمانے تو پہلے دنیا تو کی کر گئے، وصال فرما گئے۔ پھر ای نور آپ نے چچا حضرت ابو طالب علیہ السلام، انہاں بھی پتہ ہے میرا پتیجہ کیوے نبی ہے، جس لئے بارش نہیں ہونی ہے، آپ حضور اچا کے کھڑا ہے، لوگ بتاں میں پکارنے آئے، لات منات عزا عبل جتنے بھی انہاں بت بنا کے رکھے پہ انہاں پکارنے پہ آئے، لیکن حضور نے چاچا حضرت عمران ابو طالب علیہ السلام حضور اچایا ہے، چاہ کے خانہ کعبہ نے نال پشت لا کے دعا کی تھی، یا اللہ پاک اس بچے نے صدقے اساں بارش عطا فرما، تے اللہ پاک اسی ویلے کی تھی بارش فرما دیتی۔ تو حضرات گرامی حضور علیہ السلام نا میلاد منانا ای باعث برکت ہے۔ بزرگ فرمانے جتھے جس جگہ جس مقام نے ہوتے حضور نا میلاد پڑھ دیتا ونجے پورا سال ہوتے برکتہ نا نظور رہنا، تے اللہ پاک عمل نہیں توفیق عطا فرماؤن، جڑی ایک اللہ کیتیاں اللہ پاک اپنی بارگاہ اپنے حبیب نی بارگاہ قبول و منظور فرماؤن، جتنے حاضرین حاضر ہون اللہ پاک سارے نے حاضری اپنی بارگاہ قبول و منظور فرماؤن، محفل سجانے والے نہیں محفل اپنی بارگاہ قبول و منظور فرماؤن۔ ختم شریف درود و